میرے پیغمبر دا حسن، اللہ کے پیغمبر کا حسن کتنا پیارا تھا۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے تھے، حسین المصطفیٰ امین بالخیر یدعو، اللہ کے پیغمبر حسین ایسے کہ ایسا حسین میں نے نہیں دیکھا، آپ امین ایسے آپ جیسا امین بھی میں نے نہیں دیکھا۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمایا کرتے تھے، اللہ کے نبی کا چہرہ وہ چہرہ ہے، کائنات میں مجھے سب سے زیادہ محبوب اگر کوئی چہرہ ہے تو وہ کملی والے کا چہرہ ہے۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر کے اوصاف حمیدہ کا ذکر کرتے ہوئے رونے لگ جایا کرتے تھے۔ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے تھے، اللہ کے پیغمبر سے پہلے بھی اللہ کے پیغمبر کے بعد بھی میں نے آپ جیسا حسین کائنات میں کوئی نہیں دیکھا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمایا کرتی تھی، میرے محبوب کا چہرہ بجلی کی طرح چمکتا ہے، فرق یہ ہے بجلی کی چمک کو دیکھ کر انسان پریشان ہو جاتا ہے، میرے محبوب کے چہرے کی چمک کو دیکھ کر انسان کے دل میں سکون آ جاتا ہے۔ حضرت حسان فرمایا کرتے تھے، وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، محبوب آپ جیسا حسین میری آنکھ نے نہیں دیکھا۔ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، آپ جیسا جمیل کسی ماں نے نہیں جنا۔ اور فرمایا کرتے تھے، خلقت مبرأ من کل عیب، آپ تمام عیوب سے منزہ پیدا کیے گئے۔ کأنک قد خلقت کما تشاء، گویا کہ آپ اللہ کو کہتے چلے گئے، اللہ آپ کو بناتا چلا گیا، سونیاں تیرے دند کیویں دے بناواں، سونیاں تیرا متھا کیویں دا بناواں، سونیاں تیری آنکھاں کیویں دیاں بناواں، سونیاں تیرے ہونٹ کیویں دے بناواں، سونیاں تیرا رخسار کیویں دا بناواں، سونیاں تیرا مکھڑا کیویں دا پھباواں۔ او میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا، ویکھاں تے مک جائے دکھڑا، ہووے ہرا دل سکھڑا، ٹھر جان اکھیاں میریاں، اور جو سفنیاں نے گھیریاں۔ کوئی چہرے نو تلوار کہے، کوئی تلوار دی دار کہے، کوئی بجلی دا چمکار کہے، کوئی بدل دا لشکار کہے، میں چند کہاں تی انصاف نہیں، چندت اپنے چہرہ صاف نہیں، چن آپ پکھا دید دا، پج لاکی آوے عید دا، ایتھے چن نو پچھدا کونے، سورج دی نیوی ڈھوڑے، ایتھے یوسفان دی کوئی واہ نہیں، کوئی اچھی لیندہ سا نہیں۔ او جا پوچھ لے حبشی بلال نو، جس ڈٹھائی آمینہ دے لال نو۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار میرا پیغمبر کتنا خوبصورت۔ آؤ نبی پاک دا حلیہ مبارک پیش کراں، بڑے ادب نال بڑے احترام نال مکمل ذوق نال بیٹھنا ہے، مؤدب ہو کے بیٹھنا ہے۔ یہ موضوع عام موضوعوں کی طرح نہیں ہے، یہ میرے نبی کے حلیہ مبارک کا موضوع، اسے سننے کے لیے بھی کمال ادب کی ضرورت ہے۔ اللہ اللہ توجہ کرنا درا، نبی پاک علیہ السلام دا قد مبارک کیسا۔ سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ فرما دینے، اللہ دے پیغمبر دا قد نہ دراز قد، نہ نبی پاک دا پس قد، بلکہ درمیانہ قد نبی پاک علیہ السلام دا۔ اور 40 برس دی عمر دے اندر اللہ پاک نے آپ تے بعیدہ نزول فرمایا۔ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ فرماتے نے، لوگوں اللہ دے پیغمبر نہ دراز قد سن نہ پس قد سن، بلکہ درمیانہ قامت مبارک نبی پاک دی۔ اور فرماتے نے، لوگوں اللہ دے پیغمبر دے جڑے جوڑ سن
موٹے موٹے تے مضبوط جوڑ اللہ دے محبوب پیغمبر دے اور فرماتے نے نبی پاک دیاں جڑیاں ہتھیلیاں سننا ہتھیلیاں اللہ دے نبی دیاں گوشت نال بھریاں ہوئیاں موٹیاں ہتھیلیاں میرے پیغمبر دیاں اور فرماتے نے کائنات دے لوگو اے جناب سینے تو لگ کے اے ناف تک اللہ دے پیغمبر دے خوبصورت بالاں دی ایک لکیر اللہ پاک نے بنائی اللہ نے قربان جاواں فرماتے نے سونے جگ تو زیادہ لیکن دے باوجود اللہ دے پیغمبر نے کدی غرور نہیں کیتا میرے پیغمبر نے کدی تکبر نہیں کیتا کدی اللہ دے پیغمبر سینہ تان کے نہیں چلے کدی میرے پیغمبر ہی نظراں تان چک کے نہیں چلے بلکہ نبی پاک حاجزی دے نال انکساری دے نال نظراں جھکا کے چلیا کر دے سن قرآن بھی تے انجی کہندا ہے نا فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ میں قربان جاواں عاجز میرے پیغمبر انکساری والے میرے پیغمبر غرور تو پاک میرے پیغمبر اللہ لوکا باروانا میرے پیغمبر دا چرچا سن کے اپنے دماغ اندر خیالی پلاؤ پکا کے آنا کملی والا تے بڑا بڑا کو بادشاہ ہوئے گا مدینے چ کئی محل ہونگے ایک محل کملی والے دا ہوئے گا اس محل وچ کئی کمرے ہونگے ایک کمرہ کملی والے دا ہوئے گا اس کمرے چ کئی تخت ہونگے ایک تخت کملی والے دا ہوئے گا اس تخت تے کملی والے براجمان ہونگے سر تے کئی ہیرے جواہرات دا تاج پایا گویا ہوئے گا چار بندے موران دے پر لے کے آواز دے ہونگے نیدیاں والے برچیاں والے تلواراں والے پورے جناب محل نو گھیرے ہوئے ہونگے نا ان نظریہ بنا کے آنا ایک خالی پلاؤ پلا کے اپنے دماغ اندر آنا جدوں مدینے بڑھنا کوئی محل نظر نہیں آنا پوچھنا پینا جی کملی والے دا مکان کتے لوکاں کچیاں مکانہ والی اشارہ کر دینا اتھے پہنچنا سین اندر کئی بندے بیٹھے نظر آنے پوچھنا پینا ایوکم محمد الرسول اللہ تاڑے وچھو محمد کے دا نام ہے لوکا نبی پاک دے یارہ میرے نبی والی اشارہ کر دینا ہے جڑے چٹے جے بیٹھے نے ہے جڑے گورے جے بیٹھے نے ہے جڑے سونے جے بیٹھے نے ہے جڑے پیارے جے بیٹھے نے اللہ دے پیغمبر نے جدو میرے نبی دے چہرے تے نظر دے جانی نا بے ساختان والے دی زبان جو نکل جانا اور واو کملی والیا لوکی تاج پا کے بادشاہ بن دینے تو بے تاج بادشاہ ہے تو بے تاج بادشاہ دا بادشاہ محتاج تاجاں دے تاج سونیا محتاج تیرے بادشاہ محتاج محلاں دے محل محتاج تیرے بادشاہ محتاج تختاں دے تخت محتاج تیرے سبحان اللہ سلام اس پر کہ جس نے بے کسوں کی قدر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا دوریا جس کا بچھونا تھا اللہ اللہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی
علم یجدک یتیما فآوی اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا یہ آپ کا قد مبارک ہو گیا اور میرے نبی دیاں زلفاں دی گل سن لو اللہ دے پیغمبر دے بال مبارک کیویں دے سن سیدنا حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بال نہ گھنگرے والے سن نہ اللہ دے پیغمبر دے بال مبارک بالکل سیدھے سن بلکہ درمیانی حالت دے بال نبی پاک دے اور ادھر میرے ال بیکھنا سارے الہ شاخمتی اذنیہ اینا کنا دیاں ڈاواں تک اللہ دے پیغمبر دیاں زلفاں مبارک سن وفی روایا اے کندے دے درمیان تک اللہ دے پیغمبر دیاں زلفاں اللہ اللہ میں قربان جاواں نبی کریم نے ساری زندگی بال نہیں منڈوائے سوائے حج اور عمرے کے حج دے موقع تے میرے پیغمبر دے سر پاک تو بال مبارک اتارے گئے آپ نے حضرت ابو طلحہ نو پکڑائے اے میرے یاراں دے اندر تقسیم کر دیو میرے پیغمبر دے یاراں کملی والے دے موئے مبارک سنبھال کے رکھ لے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو دنیا تو جان لگے نا آپ نے وصیت فرمائیے مینوں قبر اندر لٹا کے تے کملی والے دے بال مبارک میرے سینے تے رکھ دینا سیدہ ام سلمان رضی اللہ تعالی عنہ دے کول نبی پاک دے چند موئے مبارک سن انہاں چاندی دی ڈبیہ وچ بھگو کے رکھے ہوئے سن حرماندیاں نے کوئی نظر بد والا آ جاندا کوئی بخار والا آ جاندا میں دے چوں کڈ کے تے پانی انہوں دے دیا کر دی جڑا پانی پی لیندا اللہ نو شفا دے چھڑدا اللہ بیماریاں دور کر دیندا سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ کیا متخرہ حافظہ عالمہ کاریہ مقدسہ موعشہ صدیقہ فرماندیاں نے میں اپنے نبی دیاں زلفاں دے وچ تیل لگا کر دیسا میں اللہ دے پیغمبر دیاں زلفاں سواریاں کر دیسا اما فرماندیاں نے جدو سیون کڈن دا وقت آنا جدو آپ دا سوندہ مبارک بنام دا وقت آنا ادھے بال ادھر کر دینے ادھے بال ادھر کر دینے تے میں درمیان چو اللہ دے پیغمبر دی مانگ کڈیا کر دیسا اما فرماندیاں نے جدو بال ادھے ادھر کر کے میں مانگ کر دیا کر دی تے نبی پاک دی مانگ چمکیا کر دی جویں 14ویں رات دا چاند چمک دائے اللہ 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 زلفاں پھبائیاں رب نے زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے قدرت والو جڑا گیا زلفاں نے کنڈل پا لیا اللہ اللہ نے قربان جاواں میرے نبی دیاں زلفاں ہو گئیاں اگے میرے پیغمبر دا چہرہ آ گیا آپ دا رخ انور آپ دا رخ زیبا آپ دا سونا مکھڑا آپ دا پیارا مکھڑا میرے پیغمبر دا چہرہ چمکدار چمکدار چہرہ اللہ اللہ حضرت برا بن عازب رضی اللہ عنہ کو پوچھا گیا اے برا بن عازب اللہ دے نبی دا چہرہ تلوار وانگو چمکدا سی فرماندے نے نا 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 اچھا پھر کیویں چمکدا سی فرماندے نے نبی پاک دا چہرہ انج چمکدا سی جویں 14ویں رات دا چاند چمکیا کردا ہے نبی پاک دا کلر مبارک کیویں دا اللہ دے پیغمبر دا رنگ مبارک سفید سرخی مائل کلر اللہ دے پیغمبر دا سفید سرخی مائل رنگ اللہ دے محبوب علیہ السلام دا اور میرے پیغمبر جدو کدی خوشی وچ آ جاندے نا آپ دا چہرہ انج چمکدا جویں سونے دی ٹکیا چمکیا کر دیے تے جدو کدی آپ غصے وچ آ جاندے تے آپ دے جڑے دوویں رخسار نے نا انج جناب انج لال سرخ ہو جاندے جویں اناراں دے دانے سرخ ہوندے نے اللہ اللہ نے قربان جاواں نبی پاک دیاں اکھاں کیویں دیاں سن حضرت علی المرتضیٰ فرماندے نے نبی پاک دیاں اکھاں موٹیاں موٹیاں اور اکھاں دے اندر نبی پاک دے سرخ رنگ دے ڈورے سن تے نبی پاک دیاں پلکاں دے بال لمبے لمبے بال سن حضرت جابر فرماندے نے
جدو کو بندہ نبی پاک دے چہرے تے نظر پاندا انج لگدا جویں اللہ دے پیغمبر نے سرما پایا ہویا ہے، لیکن گل انج نہیں سی ہوندی، گل اصل انج ہوندی سی اللہ تعالی نے میرے نبی دیاں اکھاں بنائیاں انج دیاں کہ جناب بغیر سرما پان تو ہی اللہ نے سرما پا چھڑیا سی، انج دیاں اکھاں میرے پیغمبر دیاں۔ حضرت جابر بیان کر دے نے ایک در رات دا ٹائم ہوے تے میرا دل کیتا میں کملی والے دا دیدار کر آواں، میں اللہ دے نبی دا دیدار کر آواں، ہر میں دیدار دی گرد نال میں آیا، میں دوروں ویکھیا تے نبی پاک نے سرخ داری دار کرتا پہنے ہے، مکمل سرخ لباس پہننا جائز نہیں، البتہ سرخ داری دار کرتا پہننا سنت ہے۔ میرے پیغمبر نے سرخ داری دار کرتا پہنے ہے، زلفاں نو تیل لگائے، زلفاں پھپیاں تے سجیاں میرے پیغمبر دیاں، ہر مابدے نے میں دوروں نظر ماری، آسمان تے 14ویں رات دا چاند بھی چمکدا نظر آیا تے میرے دل اندر خیال آیا جابر آج ایک ٹک نہ لا لئیے، آج ایک ایکسپیریمنٹ نہ کر لئیے، آج ایک ججمنٹ نہ کر لئیے، او چن سونا کے چن سونا۔ ہر مابدے نے میں بہ کے تے تجزیہ کر لگ پیا، روایت کریم دا جابر سخارا میں کراتی ڈٹھا محمد پیارا، چنو 14ویں سی تے کوئی ستارہ، نہ دومانو بیکھاں دوبارہ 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 دوبارہ، خدا دی قسم چند مدخم دی سایا، اور میرے آقا دا چہرہ سونا نظری آیا۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے دند پاک کیویں دے، اللہ دے پیغمبر دے دندان مبارک کیسے سن، حضرات ذی بکار چٹے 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 سونے سونے دند مبارک اللہ دے محبوب پیغمبر دے، گلے باغونا ورگو کھلے کھلے سفید دند میرے محبوب علیہ السلام دے، تے درمیان والے دوواں جناب دنداں دے درمیان سوراخ سی نبی پاک دے، چھوٹا جا سوراخ۔ صحابہ بیان کر دے نے اللہ دے نبی جدو کدی تبسم فرمایا کر دے، مسکرا کر دے، صحابہ ذکر کر دے نے نبی پاک کدی کہہ کا لگا کے نہیں ہسیا کر دے، جی میں ساڑھے بندیاں دی عادت ہے انج کہہ کا لگانا کہ کول ستا پیا بال بھی ڈر جاوے، ایڈا منہ وڈنا پہ پویں پوریاں درجن مکھیاں اندر ٹر جان، اے نہیں طریقہ میرے پیغمبر دا، ہلکا جب تبسم نبی پاک فرما کر دے۔ ہر مابدے نے جدو اللہ دے پیغمبر نے تبسم فرمانا نا تے او درمیان دے سوراخ وچ ایک چمکدار لائٹ نکلیا کر دی سی۔ صحیح البخاری وچ آندا ہے واقعہ 12 ربیع الاول دی صبح دا ہے، حضرت صدیق اکبر فجر دی جماعت کروا رہے، میرے نبی دے صحابہ لینا بن کے پیچھے سکندر کھڑے نے، میرے پیغمبر نے معاشہ دے اجرے دا پردہ کھٹایا تے نبی پاک نے اپنا چہرہ مبارک مسجد نبی اندر داخل کیتا۔ حضرت انس فرماندے نے اللہ دے نبی دے چہرے تے میری نظر پئی ہے تے میرے انج لگا ہے جویں ریل تے رب دا قرآن پھبیا پیا ہے، اللہ دا قرآن سجیا پیا ہے۔ فرماندے نے اللہ دے پیغمبر تھوڑا جا مسکرائے تے نبی پاک دے مسکران نال ساری مسجد نبی چمک گئی، سارے مسجد نبی وچ روشنی ہو گئی، ہن صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے، تھوڑا جنہ تبسم آ گیا سارے جگ نو چانن لا گیا۔ اللہ اللہ میں قربان ایک دن ایک یہودن آئی سید عائشہ دیکھو رضی اللہ تعالیٰ عنہ تے آکے کہہ دیئے نہیں عائشہ ساڑھا یوسف بڑا سونا سی، ایڈا سونا سی بھی ساڑھے یوسف نو بیگ کے تے مصر دیاں عورتاں انگلیاں کٹ لیاں تے لہیا توڑے قرآن وچے۔ سید عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے میں بھی بھیلی ہو کے گول بے گئی تے میں آکھیا گل سن، نہیں یہودنے گل سن، ہے یوسف ساڑھا یہ مال تسی ماری پھر دیا ہو، ہے یوسف ساڑھا یہ مال تسی ماری ہو یہ، پر چلو کوئی گل نہیں میں تیری گل دا جواب دینیا۔ ساڑھے قرآن چ لکھیا ہے یوسف ایڈا سونا سی کن وے کہ مصر دیاں عورتاں انگلیاں کٹ لیاں، نی یہودڑے
تو میرا یوسف نہیں ویکھیا جنوں ویکھ کے مدینے دے صحابہ نے گردناں کٹا دتیاں نے. ایڈا سونا میرا پیغمبر اللہ اللہ میں قربان جاواں. او جب حسن تھا ان کا جلوہ نما, جب حسن تھا ان کا جلوہ نما, رخسار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے, ہر کوئی فدا ہے بن دیکھے, دیدار کا عالم کیا ہوگا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہ پڑھو ہاں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. و جب زلف کو آقا نے لہرایا, واللیل قرآن نے فرمایا, چہرے کی چمک جب چلنے لگی, پھر چاند بھی دیکھ کے شرمایا, پھر چاند بھی دیکھ کے شرمایا. آنکھوں کے ڈورے سرخ سرخ علی پاک نے ہم کو بتلایا, آنکھوں کے ڈورے سرخ سرخ علی پاک نے ہم کو بتلایا. رخسار دمکتے ہیں ایسے جیسے ابر سے بدر نکل آیا. رخسار دمکتے ہیں ایسے جیسے بدر, جیسے ابر سے بدر نکل آیا. ہونٹوں کی سرخی اللہ اللہ, ہونٹوں کی سرخی اللہ اللہ, جیسے پھول ہو کوئی کھلایا. ہونٹوں کی سرخی اللہ اللہ, جیسے پھول ہو کوئی کھلایا. دانتوں کی چمک ہے ہیروں سی, دانتوں کی چمک ہے ہیروں سی, ایسا ذکر حدیث میں ہے آیا. دانتوں کی چمک ہے ہیروں سی, ایسا ذکر حدیث میں ہے آیا. ہاتھوں کی ٹھنڈک برفیلی, ہاتھوں کی ٹھنڈک برفیلی, وہ چمک گئے جن پہ ہاتھ آیا, وہ چمک گئے جن پہ ہاتھ آیا. قدمین بھی سچ, قدمین بھی سچ, نالین بھی سچ, قدمین بھی سچ, نالین بھی سچ, سچوں کا رہبر ہے آیا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی وسلم علی نبینا محمد. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.